مصطفیٰ بالحق اتخذ اللہ له خلیل المبعوث إلى الأسود والأحمر سيدا أسعد الورى أسعد الورى بالحمد ما يملك من الله الكتمير أحسن الورى أكبر الموجودات فخرا مدحا وصفا ساد الصغير والكبير أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز اور مکرم حاضرین، سامعین، بزرگوں، بھائیوں، عزیزوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم. تہاڈا اج دا یہ جلسہ جو ایک مفاجاتی اور اچانک جلسہ ہے،
بغیر کسی پیشگی پروگرام دی تقرری دے اتفاقی قسم کا یہ جلسہ ہے۔ اج دے اس قسم دے جلسے تے خطاب کرن دا میں اہل بھی نہ ہم، صحت بھی ٹھیک نہیں، آواز بھی میرا خود غماز ہے، سن رہے ہو، مگر مرکزی اشاعت التوحید و سنہ ضلع گوجرانوالا دے موقر امیر اور خطیب حضرت مولانا محمد عبداللہ حافظ صاحب نے چونکہ حکماً زبردستی اور بالجبر حکم فرما کے میرے اتنے اج کا جلسہ لاگو کر دیتا، چونکہ انہوں نے حکم فرمایا، اس واسطے اس خطرے دے پیش نظر کہ اگر میں انکار کراں تو ہو سکتا ہے حافظ صاحب میرے اسلام جو کٹ چھوڑے، اس ڈر دی وجہ تو بھی میں رنجا مرنجا حالت وچ تہاڈی سما خراشی کرن واسطے حاضر تھی گیا۔ میں زیادہ دیر تک تہاڈا وقت ضائع نہ کر سکتا، نہ میرے وچ صحت ہے نہ اہلیت ہے، تے نہ تہاڈے اندر برداشت دی طاقت ہے، تے البتہ مینو تھوڑی جی ایک بعض اوقات خار آ جاتی جدوں جلسے تے پہنچن کے بعد میرے کان چ کوئی بندہ گل کرے نہ کہ انج کرنا ہے تے انج نہیں کرنا، مینو اس لیے پوری ضد چڑھتی ہے کہ میں یہ خلاف نہ کرا تو میں مسلمان ہی نہیں۔ اس واسطے ساتھیوں بعضیاں نو تجربہ کوئی نہیں اس بنا اتنے وہ آ کے آدھے جی اس علاقے چ بڑی گڑبڑ ہے کہ ذرا ہولا ہاتھ، یہ مطلب ہے سانو وہ تعلیم دیں کہ تساں اسلام دے دائرے تو نکل کے کچھ بیان کرے آئے تاکہ ساڈا اتفاق ٹوٹے نہیں۔ یہ جہا اسلام جڑا ہے وہ اپنے گھر رکھیا کرو، اساں جو کچھ سمجھیا ہے اللہ دی توفیق نال رڑے تے چڑھ کے وج گج کے دسنا، نہ حکمت سانو آندی ہے تے نہ سانو ماں پیو سمجھایا ہے نہ استاداں پڑھایا ہے۔ جڑے مسئلے دی ضرورت ہے وہ مسئلہ ہر حال بیان ہوتا ہے، چاہے کسی دیا آندراں سڑن تے بھاویں بچے، تے یہ بھی ذہن چ رکھ کے آئے کرو کہ اللہ پاک اس مسئلے دی توفیق عطا فرمائے جڑا مسئلہ او دے دربار چ منظور ہے۔ ریاکاری دے مسئلے، مصلحت والے مسئلے، دکھاوے دے مسئلے بیان کرن والے بھی لانتی تے اگوں سنن والے بھی لانتی۔ اللہ توفیق دے تو انہاں مسئلیاں دی دے جڑے مسئلے تے اللہ دی رضا دے دستخط ہون تے محمد دی سنت دے دستخط۔ میں یا میرا باپ یا میرا دادا یا مرشد یا پیر او بھاویں رہے ناراض تے بھاویں رہے راضی، جے کسے دے پیو دادے دی رضا واسطے جے دین ہوندا تے محمد پاک کیڑی مرض دا علاج بن کے آیا۔ اللہ اپنی رضا عطا فرمائے، آکھو آمین، تے سونیاں دے سردار محمد دی راہ عطا فرمائے۔ ہن 2-4 منٹ واسطے ذرا توجہ کر لو، لعل اللہ یحدث بعد ذلک امرا۔ ممکن ہے تواڈے اے ساڈے چند منٹ مل کے بیٹھن نال اللہ پاک میری اور تواڈی دونوں جہاناں دی کامیابی تے نجات عطا فرما دے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دے جھنڈے تلے دن قیامت دے کس نو ملنی ہے جگہ؟
رسول پاک دا امتی بن کے رسول پاک دی امت وچ داخل ہو کے تے اللہ دے رسول دے جھنڈے تلے دل قیامت دے اس گرمی وچ جگہ ملے جیڑی گرمی اتنی ہومنی ہے کہ سوے نیزے سوے پہاڑ دے فاصلے تے دل آ جانا ہے تے ہر شخص اپنے اس پکھارے تے پسینے چ غرق ہونا ہے تے لا ذل لہو کوئی سایہ نہیں ملنا. ایو جئی گھڑی وچ محمد پاک دے جھنڈے دے سائے تلے جس نو نصیب ہو جاوے جگہ اس جیسا کوئی اچے نصیب والا ہے جی؟ خوش نصیب آدمی خوش بخت آدمی دیکھنا اس بندے نو ہے آج. ویسے تو دعا ہے کہ اللہ پاک جننے بیٹھے ہیں تسی اساں سارے نو اللہ پاک اپنے محمد دی امت وچ درج فرمائے تے امت دے وچ نام درج کر کے دن قیامت دے جس دن سائے واسطے لوگاں نے ترسنا ہے اللہ پاک اپنے رسول پاک دے جھنڈے دے سائے تلے جگہ عطا فرمائے. یہ تہاڈی تمنا ہے دل دی کہ نہیں؟ ہاتھ کھڑا کرو جنہاں دے دل دی تمنا نہیں ہے. وچ تساں سارے نہیں تے نہیں وچ بھی سارے اللہ کرے سارے ہو گئے. کوئی پوچھے تیرے کولوں کہ حضرت محمد پاک دے امتی دی نشانی کی ہے یا حضرت محمد الرسول اللہ دے جھنڈے تلے جگہ کیوں جائے بندے نو نصیب ہونی ہے تو اپنے ایمان نال کچھ دس سکنا ہے کہ اے نشانی ہونی ہے امتی دی تے اے او دے وچ وصف ہونا ہے. ہر بندہ اپنے اندازے نال وکھو وکھ گل کرے گا اتفاق نال تسی جواب نہیں دینا. اس واسطے کہ تمہیں پتہ پڑے انج تے اپنے اٹکل نال کسے آکھنا جی جڑا حضرت رسول پاک دے نام دے اتے صلاۃ و سلام پڑھدا ہوئے گا او جھنڈے تلے جائے انجے نا. دوسرا بول سی وہ آکسی جی اللہ دے رسول دے جھنڈے تلے او بندہ جائے گا جیڑا اللہ دے پاک رسول دے نام تے ربیع الاول وچ جشن عید میلاد النبی منائے ایک ڈاچی تلاش کرے او تے پھتو نائی نو چڑھا کے بہائے تے آکھے او جی ہمارے حضرت زندہ باد. کسی نے کچھ آکھنا کسی نے کچھ ہر کسی اپنے خیال تے چلنا. سوال یہ ہے کہ وہ قرآن مقدس تے حدیث محمد الرسول اللہ وچ اس بندے دی نشانی کی ہے جڑا بندہ محمد دا امتی ہے تے جس بندے نو محمد پاک دے جھنڈے تلے جگہ نصیب ہونی ہے او دیاں نشانیاں او دیاں عادتاں او دیاں حرکات او دا کردار او دی گفتار او کس قسم دی اللہ نے قرآن پاک وچ تے محمد نے اپنی حدیث وچ بیان کی وہ ہونی چاہیے کہ نہیں؟ بولو او بڈھڑے بزرگ تسی بھی بولو نہ منو اللہ دا ہونی چاہیے ہونی چاہیے کیونکہ سارا کرتا دھرتا دنیا دے اندر تے ہے ہی کچھ. بندہ جے ساری زندگی گزار کے جاوے تے دن قیامت تے اللہ فرماوے او لا لا کا پھٹے منہ تیرا پھٹے لعنتی اس امتی سدائے نو تینوں کہیا کہ تو امتی ہے میرے محمد دا. ایمان نال دسو اس بندے جیسا پریشان ہور کوئی ہو سی اس میدان قیامت وچ؟ اس واسطے سب تو زیادہ تلاش کرنا ہے مسئلہ ہے کہ کی نشانیاں ہونی ہیں
کی عادت ہو سن اس بندے وچ، چاہے وہ مولوی ہے، پیر ہے، شاہ ہے، قاضی ہے، گدا ہے یا سر دا پھا ہے، کوئی میاں علم دا سمندر ہے یا تلنگر ہے، سکندر ہے یا بنے ہویا کنجر ہے، بھاویں اندر ہے تے بھاویں پندر ہے، بھاویں چھوٹا ہے یا بڑا ہے، اس نال واسطہ نہیں، نہ قوم نال، نہ ذات نال، نہ صفات نال، نہ عادات نال، نہ رنگ نال، نہ زنگ نال، نہ مجھگ نال، نہ بہنگ نال، نہ مہنگ نال، کچھ بھی نہیں۔ گل صرف یہ ہے کہ جہے شخص نو محمد پاک دے جھنڈے تلے جگہ نصیب ہونی ہے، اللہ کرے ہر نو نصیب ہوے، اودیاں نشانیاں کی قرآن پاک دسیاں نے۔ جیڑا بندہ محمد سونے دی امت وچ داخل ہو کے تے بڑے ناز تے تبختر تے گھمنڈ نال آنا ہے دن قیامت دے، اللہ انہوں چھڑکا بھی نہیں دینیاں، حتیٰ کہ فرشتیاں نے اٹھ اٹھ کے آکھنا جفے پا کے تحیتہم یوم یلقونہ سلام، او تیرا جتھے پیر ہوے اتھے خیر ہوے، چل اتھے نہ ٹھہر، چل محمد دے جھنڈے تلے داخل ہو تاکہ تیرا حساب کتاب لے ہی نہ جائے۔ آخر وہ کو نشانی ہونی چاہیے کہ نہیں ہے؟ ہوں دسو گل سیدھی، تمہیں اگے پتہ ہے تو میں کوئی اور مضمون چک لوا، تے جی نہیں پتہ تو صاف سیدھی گل دسو، سانو پتہ نہیں بیان کر۔ اور ویکھ لے کوڑے بندے دی عادت نہیں نہ ہاں کرنا تے نہ کرنا، اور یہ کرتے نہ اس واسطے نہیں کرتے بھائی یہ آخسی بھائی چٹی داڑھی ہوں تھوڑی تھی دھوپتے کی تھی، یہ تمہیں نہ پتہ ہی نہیں کہ جی ہاں کریے تو پوچھے گا دس کہڑی دشا ہے۔ ایک تو نہیں ہونا چاہیے مسلمان، تینوں زیادہ تو زیادہ پتہ ہی ہونا پہ کہڑا پندریا طویل کہڑا چنگا ہوتا ہے، لفے جہاں کہنا لمبا طویل چنگا ہوتا ہے، کدی یہ بھی پتہ کیتا ہے کہ محمد پاک کی امت کے داخل دشا ہی نہیں ہوتی۔ اور شروع کریے دب کے پڑھو درود شریف تمہاری کما صلی تعالی ابراہیم وعلی آل ابراہیم۔ قرآن مقدس تے سنت محمد کریم صلی اللہ علیہ وسلم وچ جڑیاں عادتاں تے کردار دا ذکر ہے وہ اللہ نے خود قرآن وچ بیان کیا۔ حضرت رسول عظیم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان وچ بیان کیا۔ جس بندے دے وجود وچ محمد دیاں صفتاں دی جھلک موجود ہوئے، محمد دے کردار دی جھلک وچ موجود ہے، عکس موجود ہے، سایہ موجود ہے، وہ ٹرے تے وچوں محمد معلوم ہوتا ہے، کھاون لگے تو محمد دی ادا معلوم ہوتی ہے، چلن لگے تو محمد دی ادا معلوم ہوتی ہے، نکاح شادی ہوئے تو محمد دا طرز معلوم ہوتا ہے، مرنا پرنا ہوئے تو محمد دے وچوں عکس تے سائے تے جھلکاں معلوم ہوندیاں۔ جیڑے آدمی دے کردار وچوں محمد دے اخلاق لبھے نے، اللہ دا قرآن اور محمد دی زبان بیان کر دیے کہ او بندہ ہے امتی محمد پاک دا تے اس نو جگہ ملنی ہے محمد دے جھنڈے تلے۔ اور نال نال تساں اپنا امتحان لیندے ہو تو کیڑی شے دے وچ جھلک ہے تواڈے ساڈے محمد رسول اللہ دی؟ سائنٹیفک قانون اونلی ون، اکو قانون ہے، دوسرا نہیں۔ جس بندے دے کردار وچ، جس بندے دے بیٹھن اٹھن وچ، جس بندے دی چال ڈھال وچ، جس بندے دے جمال جلال وچ، جس بندے دے جمول محال وچ، جس بندے دی خلوت تے جلوت وچ، جس بندے دے اقبال اور امنال وچ، جس بندے دے کردار تے گفتار تے حرکات وچ، جس بندے دے بیٹھن اٹھن وچ، جس بندے دے مرن جیون وچ، پرنیون تے سمن تے جاگن وچ محمد پاک دیاں صفتاں دیاں جھلکاں وچوں معلوم ہون۔ مینوں سٹارٹ تے ہون دے۔ جیڑا بندہ شیشہ بن جاوے محمد دے جمال دا، جویں آئینہ ویکھن نال وچوں چہرے دیاں جھلکاں لگدیاں کہ نہیں، اے بندے مومن آدمی دا، مسلمان آدمی دا وجود اے سالم بن جاوے، آئینہ سالم بن جاوے
محمد الرسول اللہ دے جمال تے جلال، محمد پاک دے کردار دیاں جھلکاں دے وجود وچ معلوم ہوے، وہ جڑے چلے یا بیٹھے تے انج معلوم ہوئے کہ الٹرا ساؤنڈ ہو گیا ہے، محمد پاک دی وچ جھلکاں نظر آ گئیاں ہیں۔ اللہ دے رسول نے سج کج کے آکھیا دھڑلے نال، او جس بندے دے حرکات تے وجود وچ میرے محمد دا کوئی جمال آ گیا تے پتہ چل گیا ہے، انجے سمجھو محمد دا امتی بھی ہوئے تے خوش نصیب بندہ ہوئے جس نو محمد دے جھنڈے تلے جگہ ملے۔ جی محمد الرسول اللہ دی عادات تے صفتوں دے وجود وچ بولو بولو اور بولو خدا دا نام لو، ایمان نال دسو بس چھوٹی جی زبان نہیں ہلا سکتے تے لوٹے جیڑا سر ہلا نال نال بولو گے تے تاں پیغمبر دے واس دا ثواب ہی ملے گا، بولنا ضروری۔ یہ سر ہلان نال ہوتا تو میں بیٹھ کے اتنے لکھ ویری کر چڑنا کہ تے پلے کچھ پہنتا ہے، نال بولنا ہے، فرض ہے بولنا نال۔ ہاں ہاں رنگ دا کالا ہے، زبان دا چچرا ہے، ہوٹھ موٹے، مگر محمد پاک فرماتا ہے او بلال جلدی آ یار میرے سینے نال لگ جا میرا ہاں ٹھر جائے۔ بلال دے وچ محمد ہے کہ نہیں؟ کوئی ایسا جمال محمد دا نظر آیا ہے نا وچوں کہ محمد پاک خود عاشق ہو کھلوتا ہے اس سے ملن دا، جس بندے دے وجود تے سیرت تے کردار وچوں محمد دیاں جھلکاں آویں، محمد دی خلوت، محمد دی جلوت، محمد دی عادت، محمد دا جمال، محمد دا جلال، محمد دا بخت، محمد دی شریعت، محمد دی سیاست، محمد دی تلاوت، محمد دی ولایت، محمد دی امانت، محمد دی جدت، محمد دی محنت، محمد دی مدت، محمد دی مشقت، محمد دی سنت، محمد دی عظمت، محمد دی صلاحت، محمد دی ملحت، کوئی گوشہ محمد دا جس دے وجود وچ مل جاندا ہے اس جیسا اچے نصیب والا بندہ کوئی نہیں۔ امتی ہے محمد تبھی وہ ہے کہ جے کر محمد دے جھنڈے تلے جگہ نصیب ہونی ہے کہ اسے بندے نصیب تے جے تھبا تھبا تویزہ دا گل چ پائی پھردا ہوے ہاں تے انہاں نال ایتھے ٹولنے تے بوٹے ہون کئی سمجھ آتی پئی ہاں اس سچو محمد نو کیشا لبنی ڈٹ کے نہیں لٹریشن ہو رہا ہے۔ محمد کا نام لے تے اپنے وچ محمد کا جلال پیدا کر، محمد کا جمال پیدا کر، حتیٰ کہ اتنا پیدا کر کے محمد آکھے آؤ بندیا میرے نال سینے نال لگ جاتا کہ میں محمد کا سینہ ٹر جائے۔ اللہ اللہ کیڈا خوش نصیب ہونا ہے قوم تے جو ہوے چوڑا مسلی کوٹانا نہ دا فتو یا ٹیٹو یا چوچو کوئی ہوئے ہر شاہ دی نکمی مگر وہ دل دے اندر کھلائے جمال محمد دا یا جلال محمد دا، محمد الرسول اللہ دی ٹور دیاں جھلکاں وچوں وہ چلن دے معلوم ہوندیاں، وہ وجود کے اتنے محمد پاک دی سیرت تے کردار دی کوئی چمک تے دمک تے کوئی چٹک کوئی سٹک کوئی جھلک تے دھک معلوم پئی ہوتی ہے۔ اندازہ لگاؤ تے اس نو دن قیامت دے اللہ دا پیغمبر آکھے کہ ہاں اولائے من امتی، فرشتے ہو یہ کوڑی اکھ نہیں ویکھنی یہ تے ہے نہیں میرے، کیونکہ انہاں وچ تے جھلک محمد دی آ رہی ہے، جہاں وچ جھلک محمد دی ہے، جس وچ محمد دے کردار دی جھلک ہوے گفتار دی جھلک ہوے اس دے پاسے جہنم دی ہروار آ کیویں سکدی؟ آؤ دو تر جھلکا سنو تے ود جان چھڑیے تواڈی تو وہ تانوں پھائے چڑھ دے ہونا مطلب ہے تانوں آزاد کریے اللہم ارنا الحق حقا وارنا الباطل باطلا، اللہ مایاں مایاں کر دے تے پھلے پھلے کر دے، حق حق ہوئے تے باطل باطل ہو۔ اللہ اپنی رضا دے بغیر کسی دی روح رعایت کرن دی گنجائش نہ چھڈ ساڈے وجود وچ،
انہیں انفاندے بن جاویے سارے جہان دیا نظراں چ، جویں 44 لاکھ دی آبادی چ تیرا ابراہیم انفاندہ بن گیا، ہاں مگر تیرا دامن نہیں چھڑیا اس نے۔ اللہ اللہ فتلقا، میرے ایک سجن نے آخیا ہے کہ آدم علیہ السلام کا قصہ سنا، وہ میرا تے خیال سی پٹھا چلیا گیا، پر وہ جلے کہ سٹیج تے آیا تو ذہن دے وچ چلدیاں چلدیاں اتفاقی اگوں آیت آ ہی آ گئی ہے، میں سمجھنا یہ کرامت اس کی ہے، میرے پلے کچھ نہیں۔ فتلقا آدم من ربہ کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم۔ فتلقا آدم، میرے محمد دی یہ سارا قرآن صفات سالم قرآن میرے محمد دی عادت، سارا قرآن میرے محمد دی عبادت تے نمونہ ہے، یہ سالم قرآن میرے محمد دی نبوت، سالم قرآن میرے محمد دی سنت، سالم قرآن میرے محمد دی خلوت، سالم قرآن میرے محمد دا مزاج، سالم قرآن ہے اللہ دی کلام ہے پر محمد دی زبان۔ اس واسطے اللہ پاک نے آدم علیہ السلام دے واقعہ دے ذریعے محمد دی جھلک دیتی ہے، صفت محمد دی کہ جڑے بندے دے اندر یہ جھلک موجود ہوئی انہیں سمجھے او دے دل دماغ دے اندر محمد دا کردار معلوم پہ آندا ہے، تے جے دے وجود وچ محمد دا کردار معلوم ہویا، اللہ فرماندا مینوں حیا آمدا ہے کہ او دے وجود نو جہنم دی ہوا دے سامنے کیویں پیش کراں، محمد نو جفیاں پوا کے ملاواں گا دن قیامت دے امت وچ بھی داخل کراں گا تے محمد رسول اللہ دے جھنڈے تھلے بھی اس بندے نو جگہ نصیب ہوئے گی۔ فتلقا آدم، اللہ فرماندا ہے پھر آخو پھر کنج بنیا معاملہ، میں اسی بھی جدوں تڈ دتی اسی بھی تڈ دے چھٹی کہ آدم نال گلاں نہیں کرنیاں، اسی بھی تڈ پھری کہ آدم تے حوا دے لباس پائے ہوئے وہ بھی اسا وجود تو چھین لائے تے اتروا لائے تے لا لائے، الف تلف کر کے انہاں نو بہشت برین وچوں اتار دتا تے آکھیا نکل جاؤ تو اے بے تو منا جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون۔ اتر جاؤ بہشت برین وچوں، میں کڈ بھی دتا انہاں نوں تے اور رلتے پھلتے درختاں تے پتے کھو کھو کے اپنے شرم تے بھرم دیاں جگہ نو ٹھاپن دی کوشش کرتے رہ گئے، میں پوری تڈ کیتی، ہن انہاں نو میں چولے چادراں ہی نہیں دینیاں، کپڑے میں آپ نہیں سوا کے دینے، وہ اپنے طور تے پریشان حال رہے۔ بعض روایتاں دے اندر آندا ہے کہ 40 سال دا عرصہ گزر گیا، منگ منگ کے در پدر تھکے کھاندے رہے، اما ہوا کتے پاسے بے ہوش ہو گئی،
گئی. بابا آدم ہور پاسے بے ہوشی دے عالم وچ مشرق تے مغرب دے فاصلے پائے گئے. اما نو بابے دا پتہ نہیں, بابے نو امی دا پتہ نہیں. سال دے بعد اتفاقی ابا جی اس پاسے روندے روندے آئے, امی جان اس پاسے روندے روندے. اتفاقی موقع بنیا, اچانک میدان عرفات جدواں دا ٹاکرا ہو گیا. ایک دوسرے نو ویکھ کے غش کھا کے گر گئے. جدوں ہوش آیا ایک دوسرے کو پوچھیا, حضرت حوا نے پوچھیا آدم کتھے کتھے تھکے کھاندا رہ گیا ہے تو. آدم نے پوچھیا حوا کولوں تو کتھے تھکے تے تھڈے لیندی رہی ہے تے روندی رہی ہے, تیریاں تے شکلاں ہی نہیں رہیاں. حضرت حوا کہندی ہے کہ تہاڈا وی او چہرے دیاں رونقاں کدے گئیاں, او جھلک تے جھلک کدے گئی. اکھے جدوں یار رس پین تے پھر رونقاں ٹر جاندیاں. جدوں دل دے جانی رس پوین جنہاں دے آسرے تے زندگی گزارتے ہوندے سا, جنہاں دے دیدار دے اوتے ساریاں چیزاں تے جھلکاں تے دمکاں تے جھلکاں تے حدکاں تے چٹکاں تے سٹکاں پیندیاں سن, جنہاں دے دیدار دے اوتے دمکاں تے مقام آندے ہوندے ہن. جدوں دا اللہ پاک رس گیا ہے مقام بھی ساڈے کولوں کھس گیا ہے, حتیٰ کہ بندہ جو ہویا چلدیاں گھس گیا ہے. ہن مالک ساڈا رس گیا ہے, ہن 40 سال دا عرصہ گزر گیا ہے. آخر کردیاں سوچدیاں اللہ پاک فرماندا ہے فتلقى آدم. یہ کون کرتا ہے؟ یہ قصہ آدم دا ہے تے جھلک کیندی بنائی ہے محمد پاک نے, سیرت کیندی بنائی ہے, سنت کیندی بنائی ہے, عادت کیندی بنائی ہے. کیونکہ قرآن اللہ دا ہے مگر زبان محمد دی بنائی. فتلقى آدم اللہ فرماندا ہے پھر 40 سالوں بعد پھر کی ہویا, کچھ بڑھیا آدم دا کچھ بھی نہ بڑھیا. اج کیتا انہیں تلقا دیکھتے پے ہو تلقا آدم آ کے دوویں دھرنا مار کے جفا مار کے میرے دربار دے کنڈے چ ہاتھ پا کے چمبا کھوٹ لیا. کیلے تے آکھن لگا گل سنو, کہ میں بڑیاں دعاواں کیتیاں تے منتاں کیتیاں معافیاں منگیاں تیرے دربار وچ قبول نہیں ہوئی. میں تے رٹھے نو منا نہیں سکیا. جے مینوں منان دی الکٹ نہیں آندی تے تینوں منیون دی الکٹ تے آندی. تو آپ ہی راضی ناواں کر دے, تینوں کسے کولوں کو وگار منگنی پیندی. فتلقى آدم کہ تو نہیں معاف کرنا اللہ تے میں چھڈ کے تیرے بغیر اور کسے پاسے نہیں جانا. ادھر وہ در نہ کھولیں گے, ادھر وہ در نہ کھولیں گے, ادھر میں در نہ چھوڑوں گا. ادھر وہ در نہ کھولیں گے, ادھر میں در نہ چھوڑوں گا. حکومت اپنی اپنی ہے, وہاں تیری یہاں میری. کہ نہ کھولے گا دروازہ, کہ دروازہ نہیں کھولے گا تو تے تیریاں مرضیاں, تو کھول نہیں تے ساڈا کیتا کتے بھریا ڈول نہیں. جے تو دروازہ نہ کھولے تے بھاویں مٹھو ہی نہ بولے. رات ڈھل گئی منا منا کے, 40 سال میرے گزر گئے, اج توڑی نہیں کویا تے بولیا تو سن لا میرے اللہ. پاویں 40 سال اور بھی نہ بولے, اس دروازے تو چھڈ کے موت تو پہلے تے کدے چھڈن دی گنجائش کوئی نہیں.
رات ڈھل گئی منا منا کے، ہوٹھ تھک گئے بلا بلا کے، سورا بولیا تابت بھی کوئی نہیں، چاند مارس جموں لکا۔ 40 سال سدے کھپ گئے تے تو بولیا اللہ سانو پتہ ہے، تینوں یہ اچھی طرح پتہ ہے کہ مینوں چھڈ کے جان والے کسے پاسے یہ نہیں کہ اسی تویزاں دے بھج پواں گے۔ کئی سمجھ آتی پئی ہے؟ کو پیڑ ہوئے تو تھوڑی جی پچا لئیو، کوئی بات نہیں ہے، پھوکے مارن واسطے کسے دے وسیلے، کسے دیاں دہائیاں، کسے دیاں اکائیاں، کسے دیاں دہائیاں، کسے دے جا کے وتھائیاں، کسے دے پاسے جاویے تلکا ساڈا چمبا ترٹ تے سکدا ہے، تیرا دروازہ ٹھگ نہیں سکدا۔ ایمان نال دسو ایو جے پتھر تے کدے جلم لگ سکدی؟ او بابا لگدی ہے جلم پتھر سے؟ نام اللہ کا ہن تے سچی گل کر چاہتے ہیں کسی گل ہائے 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 اور قسمت والے نو اللہ دا دروازہ لبدا ہے، جنوں اللہ دا دروازہ مل جائے انہیں سمجھو محمد دا او جھنڈا مل گیا۔ محمد کی سیرت کا پہلا نقطہ یہ ہے کہ مردہ مر جا جی ہے اپنے پیو دا، آدم پیو ہے نا ساڈا، تہاڈا نہیں سارے کا ہے نا، یہ ہے حلالی حلال کا نطفہ ہے، مردہ مرتے جاویں کرے انجے جویں تیرے باپ کیتا ہے آدم نے، تے کیویں کیتا ہے؟ تلکا پہل کرنا تلکا۔ اللہ فرماتا ہے ان کر کے جفا ماریا جویں کوئی آندا ہے نا منگتا کسی دے دروازے تے آ کے کنڈے چھت پا کے تے انج پھیڑ لیندا ہے۔ یہ دا مطلب یہ ہوندا ہے کہ ساڈا چمبا اپنی زندگی تے ساڈے کولوں چھڑا کو نہیں سکدا، مر تے سکنے ہاں مگر اس کنڈے نو چھڈن واسطے کدے پاسے جان دی گنجائش کوئی۔ اللہ فرماتا ہے جے میرے محمد کی جھلک اپنے وچ پیش کرنی ہے تے پھر چمبا مار لائے اپنے اللہ دے دروازے تے، تیرا وجود گھس جاوے، تیرے وجود کی تھائی تھائی تے تار تار ہو جاوے، کرے انجے جویں تیرے پیو کس نے؟ آدم علیہ السلام نے۔ تے ہن حوالہ یہ دینا کہ اللہ میں انجے کر رہا جویں میرے محمد کی زبان نے ادا کیتا ہے۔ کیوں؟ کسی بھی پیغمبر دا واقعہ ہے وہ چونکہ قرآن بن کے آیا ہے، اس واسطے جمال محمد بن کے آیا ہے۔ محمد کے جمال دیاں جھلکاں ایمان نال دسو تے جڑا ڈولیاں دے وچ تے بازواں دے وچ گھکے کوڈیاں تانبے دے تے حضرت صاحب دے تے پنجا تنا دے نام دے چھلے تے توڑو روڑو تے چینچر یہ سارے کٹ جائے پائی ودا ہوئے، چنگے کھوتے جتنا باہر جا کے تے لڑیا ودا ہوئے، اس کہڑے منہ نال آکھنا ہے کہ میرے وجود وچ محمد دا جمال ہے، محمد دی سیرت ہے، محمد دا کردار ہے، وہ تے اپنے باپ دا ہی نہیں بن سکدا۔ تاکہ اللہ باپ دے نام تے قصہ کیتا ہے کہ اپنے باپ دا بن، اپنے وجود تے کوئی ایسی علامت نہ لیا جڑی علامت وچ تو میرے محمد دے جھنڈے کولوں محروم نہ ہو جائے۔ ٹھیک ہے، اللہ نصیب کرے کہ نہ کرے۔ اور بھائی صاف کر چھٹی، میں نام نہیں لینا، چلو بلے بلے بندہ وہ میرے سامنے آ گیا جڑا ایتھوں سکوٹر تے چڑھ کے تے کبیر والے جمعہ پڑھنے جانا ماننا رکھ رہا ہے، میرا جانی تے ہویا نہ ہو کہ ہمیشہ اپنے نال بندہ قرآن کرتا ہے، پرایا نام تے نہیں ہوتا۔ اتفاقی وہ سینے تو لے پیا تویز لٹکیا کھلا ہاں باپ حضرت آدم علیہ السلام کے سونے دا سردار محمد علیہ السلام اللہ کریم فرماندے جدوں نے جفا ماریا فتلقى آدم من ربه کلمات، جڑے ویلے اللہ نے ویکھیا کہ دا سارا وجود کترے کترے تے ہو سکتا ہے پر میرے بغیر امید اور کسے تے
ایدا وجود ٹکڑے ٹکڑے تے ٹوٹے تے ہو سکتا ہے، پر اپنی اس روسے منیوے دیاں درخواستاں اور دربار تے لے جان واسطے تیار نہیں، نہ کسی دا محابہ تے نہ تھوئی تے نہ ہاڑا تے نہ وسیلہ، بالکل اللہ فرماندا ہے تلقا آدم من ربہ، اتنے سال گزر گئے، آخر میں جا کے آدھا تلقا تیری اوٹ پناہ خدایا، اور نہیں کچھ سجدہ جس دیوے نو آپ چبا لے او قد کسے تھی بجھدا، اللہ اس دیوے دا تیل کدے مکے نہیں، وٹ کدے سڑے نہیں، جدو تیریاں نظر رہ جاویں، اللہ ساڈیاں درخواستاں تے ہور کسے پاسے نہیں، ایک تیرے دربار دے اندر رہن تے جے تو 40 سال ہور بھی رٹھا رہ جاویں تے اللہ تینوں پتہ ہے کہ تینوں چھڈ کے ہور کسے نال امیداں میریاں لگدیاں نہیں۔ محمد دا وجود وچوں مل سکتا ہے ایک بندے، اللہ کرے فرماندے جدوں میں دیکھیا کہ جفا مار گیا ہے، کلمات چند بول میں دتے، چند میٹھے میٹھے بول میں چپ کر کے آدم دے دل وچ لٹکا چھڈے، تے میں آکھیا آدم یہ پڑھ، اے پڑھنا تیرا کم، تے لڑائیاں ختم کر کے سلو کر لینی میرا کم، کلمے میٹھے کرے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا انفسنا، میری غلطی ہے میرے اللہ، تیری کوئی نہیں، اپنے پیراں تے آپ سی ڈکا مار بیٹھے، جڑے درخت وچوں کچھ کھا بیٹھے ہیں، پر ہن گل غلطیاں تے ہو گئیاں، تینوں تے بھلن دی عادت کوئی نہیں، اساں تے بھلیکھے والے انسان ہیں، ہن زیادہ جے تو تڈ دیویں آپ سمیاں نال تڈ دیونی چاہیے، اساں کوئی تیرے ہان دے ہاں، اساں تے ہاں تیرے کولوں دروازے تے بھیک منگن والے، اس واسطے ساڈی درخواست ہے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا، جے کر معاف نہ کرے میرے اللہ، معاف کرن دے بعد جے اتے رحمت دیاں چادراں بچھا نہ دے لنکونن من الخاسرین، پھر ساڈے جیا تے ساڈے پلے باقی رہندی کاشا نہیں، میں کچھ نہیں رہن لگا ساڈے پلے، اللہ تو مہربانی کر، اللہ کریم فرماندے یہ کلمے بولدا گیا تے کیا کیتا سا، ثم اجتباہ ربہ، یہ کلمے بولے، اجتباہ ربہ فہدا، اللہ نے وقت اپنی رحمت نال جفے پوا کے اکو مکو کر کے آدم نو ہدا وقت جرنیلی سڑک تے ٹور چھڈیا اپنے پاک بندے، میرا آواز ویکھدے تے پئے ہوئے میں بولن دے قابل نہیں، تے شیخ القرآن کوئی ماواں نت نت جڑدیاں تے نہ ہوئیاں، لکھے ہوا کہ شیخ القرآن دی طرز وچ پڑھو، دل تے میرا بھی کردا ہے مگر آواز چونکہ اس وقت صحیح نہیں، اس واسطے بد مزگی پیدا ہو رہی سی، ہاں یہ دعا کرو جی چلدیاں چلدیاں کوئی ٹوٹی کھل جائے کہ وقت میں کو بچا کے گھر تے نہیں لے جانا، کچھ ہے تے ساتھیاں واسطے ہی،
باقی اس حال میں میں بڑا تنگ ہو کے یہ جملے بھی بول رہا، آواز نہیں بول کل کم کر رہا میرا مسئلہ سمجھو۔ جس امتی وچوں محمد دا جمال یا جلال کچھ بھی پچھو ٹپکے تے معلوم ہو جاوے، نور النبوت فی کریم وجوہہم یغنی شریف عن الطراز الاخضری، لوگ ساویاں پگڑیاں بندے وہ اس واسطے جعلوا لابناء الرسول علامتا ان العلامت شان من لم یشہری، کٹھے چولے پہندے نے کیوں بھئی سیدہ دی علامت ہے، ساوی پگڑی بدھی کیوں بھئی سادات دی علامت ہے، یا کھوتے دوتے چڑھیا ترے ڈنگا لے کھوتے تے کیوں بھئی سادات دی علامت ہے، یا خمس وصول کرن واسطے دروازیاں تے گیا کیوں بھئی سادات دی علامت ہے، فلانی سادات دی نشانی ہے۔ اللہ فرماندا ہے بک بک کردے سارے کتے، یہ گل کائی نہیں، سادات دی علامت ہے کہ محمد جیندے وچوں مل جائے۔ ہاں، نور النبوت فی کریم وجوہہم یغنی شریف عن الطراز الاخضری، او جیندے چہرے تو پتہ چل ونجے جو محمد دی نبوت دی جھلکاں وچ موجود کھلوتیاں، اونوں ساوی پگڑی بنن دی ضرورت، ساوی پگڑی اوے بندے جڑے اندر دے کھوٹے تے مذہب دے کھوتے۔ تو سمجھ آئی؟ بھلو ہوتا تانوں کہ سٹ لگی ہے تیرے جڑا اندر دا سچا ہے انہوں ساوی پگڑی بنن دی ضرورت۔ ہاں، یغنی شریفہ نے الطراز الاخضری، اے اخضر سرے نے ساوی نو، اے ساوے کلے تے ساویاں پگڑیاں اوے بندے جڑے ٹھگ ہون زمانے دے، ورنہ جڑا محمد نال تعلق ہوے ویکھ او دی طور وچوں، او دے وجود وچوں، او دی کلام وچوں، او دی سیرت وچوں تینوں محمد دے چمکار معلوم ہوسن، محمد دی طور لبسی، محمد دی گفتار لبسی، محمد والی عبادت لبسی، محمد والی عادت لبسی، محمد والی شکل لبسی۔ سبحان اللہ، لا حول ولا قوت۔ ادھر دیکھیں یہ سبحان اللہ کہ لا حول ولا قوت، منزل بڑی دور ہے۔ ہاں، اتنے بزرگوں دیا دعاواں نال رتی دا فائدہ ہی نہیں ہونا جے محمد دیا جھلکاں وچ کوئی نہ ہو جائے۔ اور رکھائی سو کے نہیں، منئی سو کے رکھائی سو ہے، رکھائی سو ہاتھ کھڑے کرو جڑے آسو اساں آدھے ہو کہ اساں حیا کران گے، تو تلے کر کتنی گاڑی ہے پتہ ہی کوئی نہیں لگا، تینوں آخیا یاد کرا کر، جڑے ریڑا میدان بنائی بیٹھے انہوں نے آخیا کہ تینوں آخیا یاد کرا کر۔ اور کم از کم تیرے وجود محمد ہونا چاہیے صلی اللہ۔ لوگ کہتے جی نبی جی حاضر ناظر ہے، نبی جی دا فلانا حاضر ناظر ہے، اللہ فرماندا نا مراد کجرا ایک ہی گپ پہ مارنا ہے۔ حاضر ناظر دا کی مطلب؟ اپنا عمل یو جہ بنا جو تیرے وچوں محمد خود لب پوے، تیرے کردار چ پتہ چلے کہ محمد نال دا لگن ہے، تیرے بولن چ پتہ چلے کہ محمد دا حصہ دے وچ موجود ہے، تاکہ تیرے انداز نال پتہ چلے کہ کر محمد دی سیرت، محمد دا کردار تیرے وجود وچوں سارے طرح معلوم ہو گیا، اچھ طرح معلوم ہو گیا۔ او دا نتیجہ نکلنا ہے کہ جدوں اللہ پاک محمد تے درود و سلام بھیجے گا، او امتیا تیرے اوتے بھی درود و سلام نہ بھیجے گا۔ نعرہ تکبیر! بہرحال شکلاں بدلو ہو، 8 کے 8 نشانیاں باقی قیامت دیا رہ گئی، جڑیاں چوٹی دیا باقی ساریاں آ چکی ہیں، کسی نے نہیں تھا پھا ہونے والے گرے اسے حالت تسے گئے اتنے دربار وچوں فرولن دی ضرورت کہہ نہیں ہونی، ویکھنا ہے بوٹھا اگلے آئے کہ تو کہڑے انداز چ رہا تے کہڑے پیغمبر دے جمال تے مردا رہا ہے، کہڑی عداد تے مر مٹدا رہا ہے۔ اتھے جا کے بات کھلنی ہے، یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، اپنے منہ تے چھتر مار کے چک مار کے کٹ کٹ کے گوشت کھا کے تے کیا سی یا لیتنی، ہائے میں بندے دا پتر نہ ہوندا، میں کسے کتے دی نسل وچ ہوندا، کیوں اگر کتا ہوندا تے میں اج اٹھ کے ایتھے لٹریشن میرا نہ ہوندا، مٹی نال مٹی ہو گیا ہوندا، تے جے کر میں بندے دا پتر ساں تو مع الرسول سبیلا میں توڑے اپنے محمد والی سڑک تے ٹرنا۔
مت کے تیرے ذہن وچ خیال ہوے کہ ایسا توحید دا دعویٰ کیتا ہے، ایسی توحید تے بھی لعنت ہے جس وچ محمد دا جمال موجود نہیں، وہ توحید کی ضرورت ہی کوئی نہیں ہو سکتی۔ جہنم وچ جان والی وہ توحید ہے تیری، جس توحید دے وچ عزت تے احترام محمد پاک دا موجود نہیں، وہ توحید کی نہیں۔ توجہ ہے؟ تھوڑا جہا اگے چل وقت پھیرا مار سا تھوڑے اتنے تھوڑا جہا مٹھ بن لوی ہے نا، تو پھر تقریر کو گھنٹے ڈیڑھ گھنٹے کے بعد وطنا شروع کر دے سا انشاءاللہ۔ تھوڑا کھڑی ہل ویک رہے سو میں آخیا نا گھنٹے کے بعد تک اس کھڑی ہل ویک بھائی یہ چوکھا چیر گٹے تو ولڑیا رہا سی، یہ جان چھڑدا ہی ہے اج کتے میاں جنہ چیر تسی اتنے بیٹھے نا، یہ تمہیں میں حلفیہ بیان دینا کہ انشاءاللہ گناہ ٹھہ جان جے گناہ باقی رہتے ہیں، کیونکہ تچھائی مچھائی جو ہوتی رہے تو گناہ کیوں باقی رہ سکتے۔ دعا کر کے اللہ میری زندگی دے ہر موڑ وچ کوئی ایسا ایسا چمکار ضرور آوے جس وچ محمد دا جمال موجود ہو، وہ نتیجہ نکلنا ہے کہ اتو دنیا تو ٹرے گا تو امتی بن کے محمد الرسول اللہ دا، جی اتھے آئے گا تو محمد کے جھنڈے تلے جگہ نصیب ہوئے گی، اتو چلے گا تو پتہ ہی کہ انداز نال یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ موت دے پٹڑے تے پیا ہو جہا بندہ جیدیاں شادیاں تے غمیاں، جیدے دکھ تے سکھ، جیدا کھانا تے پینا، جیدا جاگنا تے سونا، جیدا اٹھنا تے بیٹھنا، جیدا چلنا تے پھرنا، یہو جہا ہے کہ دے وچ محمد دی سیرت دیاں چھلکاں پیاں دیاں، محمد دی صورت پہچان پئی جاندی ہے، اللہ دے پاک پیغمبر دی سیرت تے صورت دے وچوں عکس تے سائے پے آندے، یہو جہا بندہ جدوں مرن لگدا ہے اللہ فرماندا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ النفس المطمئنہ، فرشتیاں دی پوری جماعت آندی، نوری فرشتیاں دی جماعت آندی، لوگ دے آلے دوالے بیٹھے ہوندے کئی رو رہے ہیں، بیچارہ مردا پہ بورے چھوڑ کے جا رہا ہے، معصوم بچے تے بچیاں چھڈ کے جا رہا ہے، بیوی جوان چھڈ کے جا رہا ہے، وطن تے چمن تے بدن تے امن تے حزن تے سخن تے سارے چھڈ کے جا رہا ہے، ادا پیچھے کون ہے؟ کوئی بھی نہیں، سارے پیچھے کوکو فریاد پہ لیندے ہیں۔ اللہ کریم اس ویلے فرشتیاں دی جماعت نو بھیجدا ہے، جاؤ میرے فرشتیو جا کے تے میری بہشت نو چک کے اودیاں اکھاں دے سامنے کر دیو، اکھاں دے اٹھے دروازے کھول دیو بہشت دے، جویں بندے دوجے پاسے لان دیاں گلاں پہ کر دین، انہیں اودا منہ پھیر کے تساں بہشت ول کر دیو تاکہ لوگاں دیاں گلاں سن کے پریشان نہ ہو جاوے، او دے دل وچ خیال نہ آوے کہ ہائے ہائے میں مر چلیا، میرا پیچھے کون ہے سنبھالن والا، سارا کچھ میں چھڈ کے ترکا جا رہا، کتے او دے ایمان نو دھچکا نہ لگ جاوے، فکر نہ پیدا ہو جاوے، محمد کریم دے وجود دیاں تے سیرت دیاں جھلکاں جڑیاں او دے دل دماغ وچ ہیں انہاں نو کتے دھچکا نہ لگ جائے، سد نہ لگ جائے، کتے او تھلے نہ آ جان تے دنیا دی محبت
اتنے نہ آ جائے۔ او فرشتے ہو جاؤ، بہشت برین میں دروازے کھول دینا، او دا منہ پرت کے بہشت دے اٹھے دروازے ول کر دیو۔ بلے بلے بلے، جل منہ ادھر کرتا ہے ادو فرشتے آ جاتے ہیں موت دے۔ جاءتهم رسلنا يتوفونهم، موت دے فرشتے آ گئے تے آندن کری ادا نال طیبین، آندن تے دورو مبارکہ دیندے آندن، او جتھے پیر ہوئی اوتھے خیر ہوئی، او صوفی جی، او چودھری جی، او مولوی جی، او پیر جی، او شاہ جی، او خان جی، او گدا جی، تو یہ بھی او تینوں مبارکہ ہون۔ تو جتنا چر تو جیندا رہا ہے تائیں طیب رہا ہے، ہن بھی تو طیب ہے، تینوں چھڈن والا ہی طیب ہے، تینوں سلام بھیجن والا ہی طیب ہے، تے جیڑی جگہ تے تو جانا ہے وہ بھی طیب ہے، پاک والیاں دی جگہ پاک ہوندی ہے، تینوں بلان والا ہی پاک، تو دل دے اندر رکھن والا ہی پاک، جدیاں جھلکاں تیرے وجود وچ نو بھی پاک، تے جیڑی تھاں تے تینوں اسی لائے جانا ہے وہ بھی پاک۔ اے جگہ ایتھے رہن دی نہیں، جڑے لوگ کہ کہندے کہ تیرے بورنگ رہ گئے، تیری بیوی رہ گئی، تیرے بچے رہ گئے، مت کے اس پاسے خیال پیا کرے تے تیرا دل دنیا وال لوٹ جائے۔ اب شروع بالجنہ، ہائے ہائے ہائے، دیکھ دروازے کھلے ہوئے نہیں، اٹھے دے اٹھے بہشت دے، وہ بہشت دے خیال وال لگ جاندہ ہے، تے جڑے پیچھے بیٹھے ہوندے نے ہوں ہاں تے یوں یا کرن والے انہاں دی پرواہ انہوں کوئی نہیں رہندی، انہاں دا اس دا خیال اگا تے ہو جاندا ہے، اس ملک نو چھڈنا آسان ہو جاندا ہے۔ اذا رأیت ثم رأیت نعیما وملکا کبیرا، اگا دیا نعمتاں بھی وڈیاں، او ملک بھی وڈا، اگا احسان بھی وڈے، اے دروازے بھی وڈے، اللہ دے امتحان دیون والے انعام بھی وڈے، سارا کچھ بڑا چیز تیرے واسطے کھلا پیا ہے۔ ابشروا بالجنۃ التی کنتم توعدون، سوال جواب ہی تیرا کوئی نہیں ہونا، کیوں؟ تیرے وچ چونکہ محمد دیاں جھلکاں موجود نے، تے جیڑی تھاں تے محمد دی جھلک موجود ہوئے اتنے ڈر کے دیر دی گنجائش کوئی۔ اللہ اللہ، روایت کی یاد آ گئی ہے مینوں، میرا خیال تھوڑا سنا تو دس بھائی سناؤ۔ محدثین نے جو تے بڑی بحث کی ہے، مگر ساری گلاں محدثین دیاں مننیاں نہیں چاہیے۔ جتھے پیغمبر نال خصوصیت احسان دی اللہ دی آ جائے اتنے سندا شندا کی ضرورت ہے۔ عائشہ صدیقہ نے روٹیاں تھپیاں نہ تندور وچ، نبی علیہ السلام ایک دن آئے تے فرمان لگے عائشہ نت تیرے ہاتھ جڑے نے جھلسی جاندے نے، کدے تے میں بھی تیرا ہاتھ بٹاؤں، اج ایک مینوں لان دے کا پھل کے دو چار تندور وچ، تاکہ میں گھر دے کم کاج وچ حصے لین والیاں دے وچوں بھی میرا نام اللہ دی لسٹ وچ لکھیا جاوے، ہر چنگیائی وچ جو میرا حصہ ہونا چاہیے۔ عائشہ صدیقہ دی آواز اٹھ گئی، کہنے لگیاں فدا کا ابی و امی، میرے مائی باپ قربان جا، تواڈے ہتھاں نو اگ دا کہ نہیں اثر آوے، کو وال مبارک زخمی ہو جاوے، میرے واسطے تے مر جانا زیادہ بہتر ہے، میں نہیں برداشت کرتی بھی تانوں تکلیف آوے، آخر تندور وچ ہاتھ جانا۔ نبی کریم فرمایا تیرا خیال اپنی تھاں تے ٹھیک ہے، مگر میرا خیال ہے کہ یہ بھی ایک نیکی ہے، گھر دا کم کاج کرنا تے نیکی، ہر نیکی وچ حصہ میں محمد دا ہونا چاہیے۔ عائشہ صدیقہ دا اے خیال سی بھئی اگ دا بھرے ہویا تندور ہے تے نبی پاک دے ہاتھ نو کی ہو سی تکلیف ہو جائے، یعنی وہ سمجھتی سی، انہاں نو یہ سمجھ سی
کہ اگ کسے دا حیا، بولو اگ کسے دا؟ ہاں اس اگ دا مالک جے حکم کر دے تو ابراہیم دوتے گلزار بن جاوے، تے جے اگ دا مالک جڑا ہے او وچ دخل نہ دے تو اگ جڑی ہے احساس احتیاط محمد دا بھی کرن واسطے تیار، او جو بنائی گئی ہے سارن واسطے، اس واسطے محمد پاک دا او تندور وچ روٹی تھپنا آپ نو عائشہ صدیقہ نو پسند نہ آیا، پر نبی پاک فرمایا اصرار کر کے نہیں، میں ضرور ایک لانی روٹی، اے حصہ کچھ نہ کچھ میرا بھی چھوڑ، جے توڑی روٹی نہیں لائی او توڑی اے خیال نبی کریم دا بھی ہے سی کہ اگ نے ساڈا احساس کرنا، نہیں تو عائشہ صدیقہ نواتے تو کیوں بھول کے بول رہی ہے میرا ہاتھ وچ جان دے تے اگ جڑی ہے سوال ہی پیدا نہیں ہوتا میرے وجود نو کوئی تکلیف دے۔ عائشہ صدیقہ دا جڑا خیال سی نبی پاک دا بھی خیال انہی سی کہ اگ جڑے کم واسطے بنی گئی ہے وہ اگ اپنا کام پورا کرنا ہے بھاویں محمد دا ہاتھ وچ آ۔ خیر مگر اللہ پاک نو منظور کچھ اور سی، اللہ نے اصل مسئلہ سمجھاونا سی کہ جے وچ محمد دی جھلک آ جاوے اس نو اگ نیڑے، اصل یہ سمجھا۔ نبی علیہ السلام فرمایا تھپنی اج ایک روٹی تے ضرور، حضرت عائشہ صدیقہ فرمایا تسی اگے کدے کو پکائی ہے روٹی تانوں پتہ لگے؟ نبی کریم فرمایا تو مینوں پیڑا دے نہ بنا کے ایک آٹے دا تے ایویں تو انج کر کے تے انج کیتی رکھ، میں ویکھ کے تے انہی طرح او پھلکی بھر چپاتی بنا لواں۔ عائشہ صدیقہ دیے میں حیران ہاں کہ پہلے دن نبی پاک نے کام کیتا ہے، انہاں دے ہاتھ دے تلی تے میں رکھی او پیڑی آٹے دی تے میں انج کر کے تے ہاتھ انج کیتا، نبی علیہ السلام ویکھ دے میرے ہتھاں رہے تے انج ہاتھ مار دے رہے، وما واللہ ما رائے تو آسان منہا، خدا دی قسم ایڈی گول روٹی تھپی اج توڑی میری آنکھوں ہو جئی ویکھی ہے۔ نبی علیہ السلام نے اپنے ہتھاں نال تندور وچ لا چھڈی یا لائی تے باہروں کسے ماری آواز، نبی علیہ السلام فرمایا عائشہ باہروں کوئی سجدہ پیا میں وہی گل سونا وا، تو انج کرے بھائی اپنی تھپیاں روٹیاں دا خیال کرے میری۔ اس وقت تھوڑی بھی نبی پاک نو اے خیال سی بھائی کتے سڑ نہ جاوے، زیادہ جلسات نہ آ جاوے، عائشہ صدیقہ دے ذمے لگا کے گئے، مگر اللہ پاک نو منظور کچھ اور سی۔ جلے کافی دیر دے بعد نبی علیہ السلام آئے تے عائشہ صدیقہ تندور دے اوتے کھڑی ہے تے بڑی حیران پریشان ہو کے نبی کریم فرمایا ماں ختم ہو کے خیر ہے؟ آکھے جی آ ویکھو نا جیڑی تسا روٹی تھپ کے گئے ہو تسی گئے ہو تے وچوں پانی او تے جاری ہو گیا، سارا تندور ہی بجھ گیا ہے، روٹیاں میریاں تھپیاں ہوئیاں او کچا آٹا بن کے او بھی وچ جا پیا ہے، تواڈے تھپی ہوئی چ انہوں پانی وگدا پیا ہے تے سکن وچ نہیں آتا۔ نبی علیہ السلام فرمایا اگا نچا کے ویچیا تے فرمایا ہاں ہے تو وہ میرے ہاتھ دی تھپی ہوئی تے عائشہ پر سانو مینوں ہی پتہ ہن پہ لگدا ہے اللہ کریم نے اپنی قدرت دا اظہار کیتا ہے ورنہ یہ قانون نہیں، اے اللہ نے اعجاز ثابت کیتا ہے۔ اللہ پاک نے ما فکر فی قلب کل مومن، جڑے مومن دے دل دے اندر وجود دے اندر میں محمد دے جمال دی جھلک آوے، میں محمد دی سیرت تے کردار دی جھلک آوے، او دے نیڑے انجے اگ نہیں آتی جویں اس آٹے دے نیڑے اگ نہیں۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، میرے سارے رسول جی، او میرے سارے رسولوں، میرے انبیاء، میرے نبی، یا ایھا الرسول، ایک رسول نہیں سارے رسولاں نو سڈ مار کے آخیا جی اللہ فرماندا ہے تساں عبادتاں میریاں کرنیاں کہ نہیں؟ آخے جی بالکل کرنیاں، چنگے کام کرنے، نیک اعمال کرنے، اعمال صالحہ کرنے، بڑے سونے کام مسا کرنے۔ اللہ فرماندا ہے جی سونے کام کرنے ہی نے، کلو من الطیبات، ول او
چیزاں کھادیاں کرو جنہاں دے وچ پلیتی نہ ہوئے، جنہاں وچ شک نہ ہوئے، جنہاں وچ شرک دی خباثت نہ ہوئے، جنہاں وچ بدعت دی خباثت نہ ہوئے۔ طیبات جنہیں کلمہ طیب انہیں وہ چیزاں بھی طیب ہون، جنہیں کلمے وچ شرک دی ملاوٹ نہیں انہیں انہاں چیزاں وچ شرک دی ملاوٹ نہ ہوئے۔ کلو من الطیبات، یہ کر نیکیاں کرو تسی تے غذا ہو جئی کھاؤ جڑی غذا وچ شک کے، جڑی غذا دے اندر نہ حق کے، جڑی غذا حرام دی ہے پاک کے، یہ ہو جئی غذا کھا کے جے تسا رسول بھی عمل کرو تے تواڈے عمل تے عبادت بھی میرے دربار وچ مقبول۔ اللہ دے پاک رسول بھلا نعوذ باللہ شک والی غذا کھاندے مرضیا تو میرے تیرا دی رہا تے میں تیرے۔ اللہ میں تے بڑیاں غلطیاں بھی کیتیاں، وچے گناہ بھی ہو جاندے سن میرے کولوں، بدکاریاں بھی ہو جاندیاں سن، او بے عملیاں بھی۔ اللہ فرماندا بھاویں ہو بھی گئیاں راہ دے یا تم مرضیا، راہ دے یا تم مرضیا، راہ دے یا تم مرضیا، تو میرے تیرا دی تے میں تیرے تیرا دی۔ کیویں؟ جدوں میں تیرے اجاڑے کیتے تو میرے تیرا دی رہا یار، جے تیرے کول کو اجاڑے ہو غیر شریعت دے تے میں تیرے تے راضی ہو گیا، پھر شر ہو گئی دل کا بے دل کا۔ راہ دے یا تم مرضیا، راہ دے یا تم مرضی، اے جھلکاں چوکا تیرے اندر ہیں میرے محمد دی سنتیاں، او توحید والیاں جھلکاں، او توحید دے پانی دین والیاں جھلکاں۔ اس واسطے میں تیرے تے راضی تے تو میرے تے راضی۔ اچھا اللہ ہن کتھے جانا ہے؟ ادخلی فی عبادی وادخلی جنتی، میرے بندیاں دی کچہری وچ چل۔ کتھے کچہری لگی ہوئی ہے؟ جنتی، جنات فردوس وچ۔ کئی سمجھ آتی پئی؟ جس بندے دا کردار، او دی شکل ویکھو، او دی ٹور ویکھو، او دا کردار ویکھو، او دی شادی ویکھو، او دا مرنا پرنا ویکھو، او دا سونا جاگنا ویکھو، تے وچوں چمکار آن جھلکار آویں محمد دی سیرت دے۔ محمد کتھوں پتہ چلے کہ اس بندے دا وجود جڑا ہے اس وچ تاں محمد کریم والیاں عادتاں آ گئیاں، محمد کریم والی گفتار آ گئی ہے، محمد پاک والا عقیدہ آ گیا ہے۔ جدوں محمد دیاں جھلکاں وچوں مل جان انہیں سمجھے کہ میں اللہ دیاں کاغذاں محمد دا امتی بھی سچا ہاں تے دن قیامت انشاءاللہ محمد دے جھنڈے تلے جگہ بھی ضرور ملے گی۔